رانا صاحب، توجہ کرنی میرے تے۔ تہاڈا شعر ہی وچ، تہاڈا شعر نہیں۔ او لانگ ویڈیو سر کیویں سیو کرنی ہے؟ کلپ بننے۔ ہن میں دسیا، جلدی میں شروع ہونا۔ کدی انج دا جادو ویکھ کے منظر، بندے جبھ نوں لیندن سیے۔ کدی انج دا جادو ویکھ کے منظر، بندے جبھ نوں لیندن سیے۔ ہتھیں اپنے بال کے سجے تاں ارمان کریندن کیے۔ انجے بنیا اگ تے کتھ دا مسئلہ، گیا کھلیاں میں جھلسیے۔ اگاں پیر ودھائیں تاں پتر ندھیندا ہے، پچھاں پیر ہٹائیں تاں کدی انج دا جادو ویکھ کے منظر، بندے جبھ نوں لیندن سیے۔ ہتھیں اپنے بال کے سڑیے تاں ارمان کریندن کیے۔ انجے بنیا اگ تے کتھ دا مسئلہ، گیا کھلیاں میں جھلسیے۔ اگاں پیر ودھائیں تاں پتر ندھیندا ہے، پچھاں پیر ہٹائیں تاں دھی۔ ہن میں تہاڈے اس میدان وچ نا ہک لنڈا سپ چھوڑاں، جیہڑا محفل نوں ہلا کے رکھ دیسی۔ تہاڈی تاڑی نہیں ہوں جے، تشریف لیاندے جہانگیر حسرت ہے۔ مذاق ہوندا۔ جی، بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کربل دے ریتلے ٹبیاں تے بیٹھی بلبل بولے بولے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ارمان معصوم دے اصغر نوں دتی کائی نہ ماں وی ڈولی۔ تے ایہو کیتوس وین تے مر مک گئی، نایاب او حسرت بھولی۔ جو ترٹے سر قاسم کربل وچ، بھری ہنجواں نال۔ منظر بھائی، سوادی۔ کیا بات۔ بھولے بھالے لفظ، جازو بھائی، تہاڈی بارگاہ شعر کہ یاد ویلے وہانے آ گئے، تاں نسخے حسرت دھنگانے آ گئے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ یاد ویلے وہانے آ گئے، مار نوا، تاں نسخے حسرت دھنگانے آ گئے۔ او ڈیوے بختاں دے انج دے نسنے، مکان دیون ٹکانے۔ مہربانی بھائی منظر۔ کمزور وجود نوں پچھلے پہرے ایڈے گھاٹے پیار چ پائے گئے۔ پچھڑکیاں بن کے سفر کٹانگے، میتھوں 100 100 میل کرائے گئے۔ واہ۔ تے مڑ جگ تے میری قسمت دے انج حسرت شغل بنائے گئے، جو بت گھیل کے میرا کنڈیاں تے سردار دے پیر ٹکائے۔ اچھا۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی جناب۔ واہ، بہت، واہ، واہ، واہ۔ دوبارہ شعر۔ بت گھیل کے میرا۔ منظر بھائی۔ واہ، واہ۔ مہربانی جی۔ ساڈی اس بزم دے اج دے چیچے پرانے بھائی منظر صاحب، شکریہ جناب دا۔ کہ کمزور وجود نوں پچھلے پہرے ایڈے گھاٹے پیار چ پائے گئے، جو پچھوڑکیاں بن کے سفر کٹانگے، میتھوں 100 100 میل کرائے گئے۔ واہ، واہ۔ تے مڑ جگ تے میری قسمت دے انج حسرت شغل بنائے گئے، جو بت گھیل کے میرا کنڈیاں تے سردار دے پیر ٹکائے۔ واہ، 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 واہ۔ شکریہ بھائی جان۔ جازو بھائی، بھائی والے میرے دکھ سکھ دے انج کھوہ ہنجواں دے جوسن۔ واہ بھائی واہ۔ بھائی والے میرے دکھ سکھ دے، کاشف بھائی، خان مدثر، انج کھوہ ہنجواں دے جوسن۔ جداں سنسن حسرت مر گیا ہے، کر وین دکھیلے روسن۔ تے تے او غرضو لوک جنازے تے، ہاں، وار نواز کیہڑے لک دا آن کھلوسن۔ مہربانی بھائی، مہربانی مخمور بھائی۔ کہ بھائی والے میرے دکھ سکھ دے انج کھوہ ہنجواں دے جوسن، جداں سنسن حسرت مر گیا ہے، کر وین دکھیلے روسن۔ تے او غرضو لوک جنازے تے کیہڑے لک دا آن کھلوسن۔ واہ۔ او واہ ویلیاں میریاں واہ دے وچ جیندے کناں تائیں۔ مہربانی، مہربانی پٹواری صاحب کے۔ بھائی، کیا بات۔ شکریہ۔ کہ بھائی والے میرے دکھ سکھ دے انج کھوہ ہنجواں دے جوسن، جداں سنسن حسرت مر گیا ہے، کر وین دکھیلے روسن۔ واہ واہ۔ تے او غرضو لوک جنازے تے، او کیہڑے لک دا آن کھلوسن۔ واہ ویلیاں میریاں واہ دے وچ جیندے کناں تائیں اپڑیاں ہوسن۔ مہربانیاں جی۔ حضرت بھائی، او سک گیا رخ ساڈا۔ جی، بسم اللہ، خان مدثر خان بلوچ صاحب، میرے بہت شہزادے ویر کے۔ او سک گیا رخ صحرا دا ہاں، جیندی وسدے وقت مکا لائی۔ او سک گیا رخ صحرا دا ہاں، جیندی وسدے وقت مکا لائی۔ ہر شاخ تے رقص ہئی پتراں دا، ٹھڈی چھاں دی کہیں مثال۔ مہربانیاں جی۔ تے واہ لکھیا حسرت قسمت دا، انج وکنا وقت زوال آہی، جو سنے بڈھیاں شاخاں کٹ کٹ کے انہاں بٹھیاں سجناں وال۔ واہ واہ۔ بھائی جان، کہ دستور رہیا ہے اے زندگی دا، سر سجن توں ویل ہکائی اے۔ سد جتھے وی سجناں مارے ہن، کر حاضر جان وکھائی اے۔ تے اے زندگی حسرت سجناں دی، ساری عمر امان سدائی اے۔ نہیں سجن دے پہر ملوٹے کیتے، بھاویں آ تگاری چائی۔ کیا بات ہے۔ تگاری تھوڑی جہی بھری ہوئی ہے تے بندہ ڈٹھا ہے۔ تہاکوں ویکھ کے نا اپنے آپ نوں قائم کرن واسطے آہدا پیا بھئی ہر دور دی لیلیٰ لہو منگیا تے ہر دور وچ پیار پلایا۔ مہربانی مندر بھائی۔ کہ ہر دور دی لیلیٰ لہو منگیا ہے تے ہر دور وچ پیار پنایا ہے۔ یار کر خار ہن سوکڑے درد تے تنگیاں، تاریخ نوں جدن دہرایا ہے۔ تے اس عشق دے اوجھڑ پینڈیاں وچ او جئیں قدم ندیم ودھایا ہے، او ہس کے سولی چڑھیا ہے، اتھے جائیں منصور ستایا۔ کیا بات ہے سر، کیا شکریہ بھائی۔